السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. میں ہاں تر میزبان قاری محمد یونس سیدی تو سر دے بیٹھو یوٹیوب چینل جی سیدی جی چینل اسلامنگ پاکستان دے ناظرین. ہی ٹائم پاکستان دا عظیم شہر کوٹ مٹھن شریف اور ہی پول دے ہوتے اساں موجود کھڑے سے اور تکو حسین یہ اساں مناظر دکھے دیکھنو اور ڈھیر سارے سرنال دوست ابابل میرے محبوب دوست محبوب شخصیت محترم جناب سلمان محمد ابراہیم سیدی صاحب اور علامہ قاری محمد بلال سیدی صاحب محترم جناب سلمان محمد سلیمان صاحب تشریف فرمائیں. جی سیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین تسا یہ حسین منظر دے پیو پل دے اور پانی رواں دواں ہے اور بڑا حسین منظر ہے پاکستان دا عظیم شہر کوٹ مٹھن دے شریف دے بالکل اساں نزدیکی سے میں بھی اپنے جی سیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین کو یہ منظر دکھاوا چاہ تے بیا جی سیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین کیا حال ہے ٹھیک ہو طبیعت سے ٹھیک ہے اللہ تعالیٰ تو کو سلامت رکھے. سارے یوٹیوب تے آؤ اور جی سیدی جی چینل اسلام پاکستان دا وزٹ کرو سارے چینل کو سبسکرائب کرو بیل آئی دے بٹن کو ضرور کلک کرو تاکہ روزانہ دی نوی آمن والی ویڈیو تک کو جلدی ملے. اگلی ویڈیو تک دیو اپنے میزبان قاری محمد یونس سیدی کو اجازت. اللہ حافظ. تھینک یو سو مچ.